ਤੁਹਾਡੀ ਹਾਏ ਵੱਧ ਗਈ ਏ 50,000 50,000 ਵੀ ਨਹੀਂ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਤਾਈ ਸੈਣ ਦੇ ਮੁਕਦਮੇ ਫਦਰ ਵਿੱਚ ਲਿਖੇ 10,000 امیر المومنین دے حرم دا جنازہ ہے تے سیدۃ النساء العالمین دا جنازہ ہے 10,000 بھی نہیں 10,000 ہزار بندہ بھی نہیں جنازے وچ 100 بندہ بطول دے جنازے وچ کتنا پرسا ہونا ہے میں نہیں جاندا کوئی ایک جنازہ غریب ہے ہائے کرن والے جنازہ محمد دا ہی تے بندے ساتاں او حضور دے عشق و نوے دے بعد بطول دا جنازہ اٹھے ہیں پتران سمیت بندے نوان سارے شریک ہو جانا حسن دا جنازہ ہی بندے ستا رہن حسین او غریب ہے جن اپڑی ہے کہنے جن اچھائی ہے کہنے جن دی بھائن مدینہ علموں کر کے دیا اما آج تیرا بھی کوئی بھیرا ہوئے ہاں آل رسول نال جڑا ظلم ہویا اے پوری امت دا نقصان اے اے تا ساڈا شرف اے کہ پوری حضور دی دھی دیئے تے وچھی ہوئی تیرے میرے گھر اچ 70 نہیں کوئی دیندا پوری نہیں دیندا تواڈے میرے مرحوم دا کوئی سجن ساتھی اپنے گھر ختم چ رکھے جی میں ختم گھر رکھے ہائے ہائے ساری زندگی بندہ اس اگے اکھ نہیں چاہندا اس میرا دکھ بنڈیا ہے ہائے کر کے رونا لیا پورے ملک دے اندر کوئی شہر ایسا نہیں جتھے اس قوم بطول دی پھوڑی نہیں بچھائی او شیعہ سنیاں یاد رکھے آئے پہلی وصیت جڑی سین نے کیتی ہے اس سے جتنا درد ہے اگر اس نو کوئی سمجھ جاوے اس دی مجلس اتھے ہی ہو جاوے پہلی وصیت کیتی ہے مرن والے دی حسرت ہوندی ہے لوگ ڈھیر آن جنازے وچ کوئی میرے پتراں نو تسلی دے وے کوئی میری دھیاں نو تسلی دے وے کوئی میرے کان دعائے خیر کرے پتہ نہیں کتنی اوکھی آئی پہلی وصیت کیتی ہے ہاتھ اوکھے بننے نا پتہ نہیں اوکھے کیوں بننے نا ہاتھ بن کے پیا دے یا علی میری پہلی وصیت ہے یا علی میں ٹر جاواں تے جنازے دا اعلان نہ کراں سبحان اللہ جزاک اللہ یا علی میرے جنازے دا اعلان نہ کراویں اک علین ایک دکھے پاسے علی شہنے تو تہیر علی چادر گل پا کے پیا دی یا علی میں تواڈی لازے دی مہمان ہاں جدو لفظ آکھنا اتنے بلند روئن علی ابن ابی طالب میں پڑھیا کہ لرزائی جناب سیدہ ایک وصیت کر دے ان وصیت بعد علی بھی روندے ان سیدہ بھی روندے ان پھر سنبھلیا پھر دوسری وصیت کر کے آکھیا یا علی میری دوجی وصیت ہے کفن آپ بابا میں آئے آئے یا علی میری اگلی وصیت ہے ام ایمن نے دسے ہے پہلے تو جوانوں تے سمجھو کہ جس ویڑے چو رسول اللہ ٹرے ہو میں کتنا ایک درد ہو سی اس ویڑے دے اندر کتنا ایک کرب ہو سی اس ویڑے دے اندر رسول اللہ دنیا تو ٹرے تے 4 مہینے بھی نہیں ہوئے علی مولا جنگلن جا کر روندے آن رسول اللہ نو یاد کر کے پہاڑا میں جا کر روندے آئیں بطول ایک دن آکھیا یا علی تنہا نہ گئے کرو ایک حجرا بنواؤ جتھے میں بھی تواڈے نال آواں یا علی تسی مرد ہو جنگلے چ رو سکدے ہو بازار چ رو سکدے ہو میں کتھے رواں گھر رواں تے اے رون نہیں دیندے تیرا گریا بلند ہو گیا ہے چھٹا سا بھر کے پیا دی ام ایمن دسے افریقہ میں شہزادیاں دے جنازے لکڑی دے تابوت وچ رکھ کے دفنائے جاندے یا علی منت لاویں میرے جنازے واسطے بھی لکڑی دا تابوت دو وجہ ہے ایک پردہ دارا دوجی جو میں زخمیاں یا علی میرا جنازہ اس لے چاویں جدہ لوگ گھر ستے ہوئے ہو
اگلی وصیت کرن تو پہلے بڑی دیر بتول روندے رہے. علی تڑپ کے فرمائے بتول آکھو جو آکھنا چاندے ہو. کوئی میں صدق ہو جاواں گجرے دو ویتیے وت امیر المومنین دو نگاہ کر کیا دیے یا علی کل ہر کسے ویڑے چھونے کہ میں زہرا نہیں ہونا. یا علی میں منت کر دیا میرے بعد اچانک ویڑے چناوے آئی. مرحبا مرحبا میں راضی ہوں سین راضی ہوئے تو اڈے تے اکا وسیاں فاتح خیبر دیا تو فرمایا کیوں زہرا گھر میرا نہیں. رو کے پیا دیئے یا علی گھر تیرے مگر زینب وڈی پردہ دار ہے باوے عمر 4 سال ہے. ہائے ہائے 4 سال اس کتنی لوڑ ہوندی ہے ماں دی دھی نوں اولاد والے بیٹھے ہو 4 سال دی دھی ہوئے جتھے دھی پیر رکھ دیے اوتھے ماں تلیاں رکھ دیے پیو اوتھے تلیاں رکھ دے جنہاں قدرے دھیا دے 4 سالاں دی ہے. یا علی تسی درد آندے ہو پتا لگتا ہے بابا آ گیا اتوں دوڑ دیے تے آندی اما میں چھپا اما میرا بابا علی آ گیا. یا علی جتنی دیر ویڑے چراندے ہو لوگ کے بیٹھی راندی ہے میں کئی باری آکھے بابے نال بولی کر رو کیا دی اما علی جیا بابے شیخ پورا لے ہو میں پردہ پردہ تواڈی ڈھا کیوں نکل گئی ہے اے تا تڑپ گئے جڑی ایڈی وڈی پردہ دار آئی نہ رب جانے چھتی بازار. مرحبا ترے دربار پونے 300 گلیاں ملک شام تے 5 لاکھ دا مجمع ہر موڑ تے آدی ہے ردا دیو میں زہرا دی دھی آ. ایک دعا ہور دین لگا تے پہلا بیان کرن لگا خدا تو نباد رکھے بانیان دی توفیقات خیر اچ مولا اضافہ فرماوے مولا تو ہر آفت وبا بلا تو محفوظ رکھے. دعا دین لگا میرا مولا اس مجمے وچ جنہاں دیا ماما موجود ہیں انہاں صحت و زندگی عطا فرما انہاں کوئی دکھ تکلیف ہے شہزادی دے دکھ دا صدقہ میرا مولا دور فرما تے جنہاں دیا ماما ٹر گئی ہیں تے انہاں دی اولاد سہن دے دکھاں تے رو رہی ہے انہاں دے پتراں تے دھیاں دی ہائے دا صدقہ انہاں دی ماں دی برزخ نوں آسان کر دے. اینا ماما نو جے نہ زدار جمے جے نہ سردی کدی ویکھی نہ گرمی ویکھی تے بتول دے دکھاں تے اولاد دے دکھاں تے رون دے میرا اللہ انہاں دی برزخ آسان کر کے انہاں ماما نو کنیزیے سیدہ عطا کر دے میرا مولا ماں نہ مرے. شیخ پورا لیو آخری وصیت پڑھن لگا تے پہلا بیان کرن لگا ماں مر جاوے نہ ماں اے میری دھیاں تے بہناں نو سمجھ زیادہ سی ماں مر جاوے نہ ماں تے تقریباً پیکے مک جاندے نقصان پتراں دا وی بڑا ہوندا ہے بڑی منظور مجلس سے نقصان پتراں دا وی بڑا ہوندا ہے لیکن دھیاں دا نقصان ماں ٹر جاوے دیر ہو جاندا ہے. آئے کرن والے تو جدو جنازہ اٹھدا ہے جنازہ کرلاندیاں پٹدیاں روندیاں ماں دا جنازہ بوئے تائیں چھوڑ دیا پتر جنازہ لے کے قبرستان آخری وصیت پڑھن لگا جیاں اوتھے ہی جھڑ پاؤندی اوتھے ہی بہر آدی مک جاندی کوئی بے ہوش ہو جاوے کوئی منہ نال پانی لیندا ہے کوئی سر تے چادر کرویندا ہے پوپیاں ماسیاں نانیاں دادیاں ہاں نال لا لیندیاں پتر ماں نوں دفنا کے اتے پھیری مٹی دی بنا کے پردے ہون پھل گلاب دے رکھ کے پانی دا چھڑکا کر دیندے ساری رات نیک اولاد وی مسلے تے چونکہ ماں اللہ دی بارگاہ چے یا اللہ ساڈی ماں دی پہلی رات قبر اچ بدول دا صدقہ رحم فرما. فجر دی نماز پڑھ کے جدو پھرا مسلے تو لاندا نا اگلی صبح جویں پچھو وے دے تے بھینا سو رہی اسیر نپ کے ہاتھ خاک صفات دی تسبیح نپ کے تے رو کے پھرا نو ساری رات دی دنیا تے جاگیاں دی انویر اجے دے نہیں چڑیا اج فاتحہ پڑھن والے بندے نہیں آئے سانو جا تا وکھا جڑی اماں پسند کیتی ہے ماں دی تازی قبر ویکھ کے
کر کے رو دیا اے کوئی ایڈے بڑے مجمعے وچ ماتم کرن والا اللہ دے جہان وچ واحد زہرا اے جس ہاتھ بن کے آکھیا یا علی قبر بنا کے نشان مٹا یا علی میں امت ناراض جا رہی ہے میں نوکر بابا لکھوری آکھا اللہ آسو قبول فرماوے یا علی میری کپ بڑی وڈی وصیت ہے مک جانی چاہی دی مجلے سے نہ جملیاں تے کوئی پڑھا نہ لا ہو گئے وہ بھی کھاؤ 72-73 فرقہ جتنا بھی ہے مسلمان نہ دا کوئی قبر بھی کھاؤ سید آدی پوری دنیا نو چیلنج ہے کوئی آنکھے بھائی علی ایتھے دفنا ہے ڈھیری بھی کھا دیو ڈھیری بھی کھا دیو کوئی نہیں بھی کھا سکتا بڑا دکھ لگتا ہے رونا ہوئے تے کسے دے بھی پڑھن اور سنن دی لوڑ نہیں ران دی رسول اللہ دی حدیث لکھی ہوں دیئے پوسٹر تے پیچھے گمبد خضرا دی تصویر ہوں دیئے مولا علی دا فرمان ہے پیچھے مولا دے روزے دی تصویر ہے امام حسین دا فرمان ہے پیچھے کربلا مولا دی تصویر ہے بطول او مظلوم جس دی تحریر ہے قبر دی تصویر کوئی نہیں پتہ نہیں کچھے دفنائیے لیے راز اس سے لفلسی جنا رت رونا لئی ماما سی قائم زمان اس جاتے آسین جتے دادے نے سیدہ نو دفنایا آئی ہاتھ بلند کر سن زمین پھٹ سی قبر ظاہر ہو سی قبر کھل سی قبر جڑا منظر ہو سی شہنشاہ معظم سرخان سر رو سن خون رو سن منظر کی ہو سی قبر دیاں کدھاں تے ہاتھ رکھ کے زخمی پاسا سنبھال کے میری شہزادی قبر چکا رہا سی دادی دی حالت وے کے چیخا مار کے روسی بہوا قدمہ تے ہاتھ لا کے کھیسی اللہ وسایا تے بس پیا آنکھیں تا پہلے اس تو پوچھا جائے موسن ماریا آنکھوں تا پہلے اس تو پوچھا جس دادے علید گالے رسیاں پائیا آئے کرنا لیو شہنشاہ فرمائے سے ڈاکھو تا پہلے اس تو پچھا جس دروازہ چلایا دسو بدلہ شروع کی تو کرا رو کے کیسے نہ پہلے لید دشمن تو پوچھ نہ موسند قاتل تو پوچھ ایک ماد کم کرما حکم رو کے کیسے جے آ گیا ہے چند عسکری دا ایک حسرت اور چڑھا دے کوئی بھیج کے محمل شام دے پاسے مینو دھی زینب بلوا دے نہیں آیا جنگی ہن بھی آئے نہیں نکلی ساڈا سانجا دکھ دربار نہیں آ درد بناوے ماں دے آلیہ نو آکھو ماں پیا دی ہے اج کوئی نہیں سانو مارن والا سیادہ دلانا تیری ادھیاں دے پردے اڑا حوصلہ حق نہیں دی بڑھتا ہے ہاتھ نہ پہ حوصل دیئے سیدہ دنانا آج سواری لوڑ نہیں آئے سیدہ دکیر آیا میرا جنت دا سردار حسین حسینہ دنانا آج پچھڑ آیا تیری امت دے لوگا میری ماں سیدہ دا کہر آیا میرا جنت دا سردار حسین اولے اولے روکے آدھے نانا جتھے رک دایا ہے اوتھے بندے لکڑیاں لے کے آیا ہے نانا مردہ اتنا شور مچایا اما زہرا جلدی نال دروازہ بند کر لیا بندے دروازے تے شور کرتے رہے اگلے دن ملتان ایک سید عالم دین میرے تو پہلے پہ پڑھ دیا ہے اونا فرمایا اندرو کلی زہرا بارو 15 بندے دروازے نو دھکا مارا نہ لیا ہے اے
کوئی ماتم کرنا لا زہرا روز تو مو کر کے آ دیا بابا اج میرا بھی کوئی بھرا ہویا کوئی جھولی خالی نہیں جائے گی او ہائے کر کے رون والے رو کے آ دے نانا ماتم دی صدا آئی ہے روایت نہ رکاواں سنا دیواں ماتمیو سیدا دے مینوں در سنا رو کے آ دے نانا بندیا اتنا زور لایا جو مردان دے زور نال تھوڑا جیا تا کھلیا تیرے غم وچ مکی ہوئی میری ماں زہرا رو رو دے آئے دیا ایک بندے دی نظر اماں زہرا دے برکے تے پیا ہائے کرن والے رو کے آ دے نانا ایک بندہ آیا جے دے ہاتھ وچ تلوار اس دروازے دے اندروں اماں زہرا مایا دی میرا ہاتھ چوٹ گیا چل گدی نہ رو چل گدی نہ رو جی لکھ میری آنکھاں میں صدقے ہو جاواں او پراں او میرے ویراں میرے بزرگاں میریاں دھیاں بھیڑاں ماما قبر کھل گئی ہے حضور قبر تائیں لاہنا ہے کہیں رو آئے میرے جنت سردار بچڑے بسا نکے نکے ہاتھ بن گیا دے نانا دعا منگا میں آیا اماں بیمار او مر جا وا جملہ نہ پڑا پانچ سال دا حسین دے نانا اے امیر گلا میرا دیا کردا میں دسے نا اماں بیمار نہیں اماں زخمی ہے لوگاں اتنا مارے جدا گل کر دیا ایدا چہرہ چھپا یا سیدا اے مجھے مجھوم دے ذکر دا ہائے کر کے رونا لیا قبر حل گئی تڑپ کے زور فرمایا حسن حسین ہن کیوں رون دے ہو نانا دعا منگا وین آیا اما ہر سہ نال شہید پئی ہوندی ہے نبی پتراں دا موت چم کے آدم دعائیں نہ منگا جلدی گھر جا ماں زہرا مر گئی نے او ماتمیوں دسن والے حضور جوڑے زہرا دی اج دوڑی ہے حسن بھجدا دا ہے حسین سڑدا نکیا نکیا بھائی ودھا کیا دے وے امیر پھرا غریب رو نال رلائی جا مرحبا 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 رومانا لیو جوڑی بھجدی آئی دروازے کھل دے آئے ساریاں تو پہلے حسن ماد گلج بہیں پالیاں حسین دی کیڑی عادت بھیڑا نواد ہے حسن مل لوے نالے دسیا ہے اما مرنا لیے میں مان گل اللہ کیا کرے اما تیرے بعد حسین دی کیویں ملسی ملدی حسن نو رہیے تے روندی حسین تے رہیے حسن ملتا رہیا حسین وی روندا رہیا جڑے ویلے حسن بھائی کڈیاں حسین بھائی ودھائیاں تے زہرا مصلے تے جھڑ پئی دیوارا چ آواز آیا انا للہ و انا الیہ راجعون او ماتم کرن والے دیوار تے مٹھا مار کے آ دے اج یقین ہویا میں کربلا دا غریبا مرحبا اوکھی دعا اوکھی دعا اوکھی دعا کوئی جھولی خالی نہیں جائے گی ہائے کر کے رون والے میری مجال نہیں میں سیدہ دا غسل و کفن پڑا ادھرا تیرے بطول دا جنازہ تیار حسین دیوار نہ لگیا بیٹھا ہے زمین تلی کے مار کے آتا ہے میرا اللہ اے وطن والے میں مسافرا اما حسن ملی ہے کہ ہویا اما مینو ہاں نہ لاویا او شیعہ سنیو کہ یا مرد منظرا علی آدن حسن لال میں حسین لے آوا جویں بابے نو آدیاں ویکھیا ہے تے دکھی حسین دے دکھ ود گئے دا سردار حسین نکے نکے ہاتھ بن کے آ جائے بابا امڑی حسن ملی ہے
حسین تے تاج نے پئیے ودن والے میں عراق دا مسافر علی تڑا کے آتے نہ روا اما زخمی ٹھہ رہی ہے رو کے آتے بابا اما عید بلاوے جویں مریم عیسیٰ نو سدیا پتا نہیں کتنا ماتم ہونے دے علی نہیں بولے یا زہرا دا جنازہ ہلیا کفن دے بند کھلے پائی بدھا کے آدھیے آ میرا بھجتے گھوڑے تو لہرا لا آ میرا تیرا زربا نال ماتم آ میرا کھٹے خنجر نال یا زہرا یا سیدہ اوکھی دعا اوکھی دعا حسین او شیعہ سنیاں او قیامت دا منظر اما دے گل چ بھائی پایا اما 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 بھلو وے تیرا شفیع تے احسان ہے اما تیرا ادھار ہے ادھار دا نام آیا زمین ہل گئی حاطف غیب دا وال آیا یا علی شفیع نو ہٹا لے حسین دا رونا اللہ نو گوارا نہیں علی ہٹا لے حسین چھڑیا چتا ہٹا لیا حسین چھڑیا حسن ہٹا لیا حسین چھڑیا کسے نہیں ماریا ہر کوئی چمدا کوئی منظر یاد آیا کوئی گل یاد آئی تا محرم ایو حسین والد قاتل دا ہتھا قاتل ضربا مارتا ہا چون سالا دی زہرا خورا تر مو کر کے آ دیا چاچا ابا سر تے ماتم دا پرسا پوری دنیا نواں سال منایا ہے لوگ روڈاں چ نچن لوگ بازاراں چ نچن نویں سال دے قوم ماتم کیوں پہ کر دی ہے اکو گل کھا گئی ہے چار گھنٹے دے بعد اتھے آئے خیرات نہیں میں حق اپنا دربار کو منگدی پیا میں پیو دے لبدی وارث ہاں مت سمجھو میں بھول گئی آ چار گھنٹیاں دے بعد پتراں دے سراں دے ہاتھ رکھ کے فرمایا پو دیر تائیں نہیں کھڑ سکدی سلطان پیو دے دھیاں ٹکڑے چڑ کے فرمایا میرے کوئی نہیں مار ماتم حسین ان للہ و انا الیہ راجعون ان للہ